جدو رجب دا مہینہ آندا ہے کتے رجب دی پہلی جمعرات نو روزہ رکھیا جاندا ہے کتے رجب المرجب دا مہینہ آندا ہے جمعۃ المبارک دی رات نو مغرب تے عشاء دے درمیان دے اندر نا 12 رکعات صلاۃ الرغائب دے نام تے پڑھیاں جاندیاں نے 13 رجب دا دیہاڑا آندا ہے میرا مولا علی پاک دی پیدائش دے نام تے منایا جاندا ہے 10 نا رجب دے مہینے دے اندر نا کیڑیاں بدعات دا آغاز نہیں کیتا جاندا جدو 22 رجب دا دیہاڑا آندا ہے امام جعفر صادق رحمت اللہ علیہ دا نام دے کے خوشی دی پیدائش دا نام دے کے اے دے پیچھے مولا پی میرا پیارے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی وفات دے نام تے خوشی منائی جاندی ہے جدوں 22 رجب دا دیہاڑا آندا ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے نام تے کنڈے دی موت دے موقع تے خوشی دے موت دے موقع تے میرے مولا پیارے امیر معاویہ دے نام تے خوشیاں منائیاں جاندیاں نہیں جدوں 27 رجب دا دن آندا ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نام تے اے جی میرے نبی معراج تے گئے نے ساری رات عبادتاں کردے نے تے صبح دب دے نوندا ہے تے روزہ رکھ لیندے نے کتھے لکھیا ہے تا کوئی پتہ نہیں کتھے لکھیا ہے کوئی علم نہیں ہے اے رجب دے مہینے دی بدعات نے